جلیبیاں لے کے اوہنوں آندے آ۔ اگ لگی آ۔ کیہڑا کان سی آئی اے؟ تو جی میں ہن بنا رہی آں چاہ۔ لوپ میں کرتا سی ایدھر، میں کہیا ہن کپڑے دا ڈبہ رکھ دینا ایدھر۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی سامان تے وی پیٹی وی ایدھر لگ گئی اے، صندوق وی رکھ تا اپر۔ بیڈ ایدھر وی کرتا سی۔ میں تے باجی، میری بھین بنی سی، اوہ نال لگے ہوئے۔ کچھ سامان سمون وی کھلریا ہویا، نہیں ہاں سمیٹیا ہویا۔ ایہہ وی ہولی ہولی سمیٹ جاواں گے، کیونکہ پریشانی جو بن گئی وچ۔ میں اکٹھے کر لاں، برتن دھوندے کردے آں صفائی، کیونکہ سامان سمون ایتھوں میں تھوڑا جیہا کمرے چ رکھ لیا اے تے جھاڑو وغیرہ لانا نہیں، میں کہیا جھاڑو لانے آں۔ ہن آ گئے ایدھر، صفائی سفوئی تے کریے۔ میں وی جگہ تے بنائی اے۔ میں کہیا پہلے میں دھو لواں برتن، اس توں بعد فیر کردے جیہڑا گھر دا کم آ۔ اج بھین بھائیاں نوں اپنا گھر وی دکھاواں گے۔ ایہہ وی دھپ آندی اے ویسے نا ایدھر نا، اس مکان چ دھپ نہیں سی آندی، ایہہ بڑی ٹینشن سی، لیکن ایہہ وی ایدھر آندی اے، دھپے بہہ کے۔ جھاڑو۔ ہاں جی، میں کہیا میں صحن چ جھاڑو لا لواں۔ برتن لگا تے وا ایدھر، چھکا ایدھر ٹنگ لیا۔ ایہہ بنا لیا جی کچن، میز ایدھر رکھ لیا۔ لے میں کہیا ایہدے اپر سیٹ کر لاں۔ ٹھیک اے اقرا؟ ہاں جی۔ لگا رہی ہے صحن کی جھاڑو۔ ایدھر وی لاواں۔ ہاں جی، ندیم بیٹھے ہوئے نیں۔ ہاں جی، ماشاءاللہ بیٹھے ہیں۔ بھین بھراواں دی دعا نال بیٹھے۔ السلام، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ کیویں تہاڈی طبیعت؟ الحمدللہ، پہلے نالوں کافی بہتر ہے۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ تے ایہہ بھین بھائیو چوٹ لگی جے، ایہہ سوج وی پئی ہوئی کافی۔ تے کمر چ وی چوٹاں لگیاں نیں، کیونکہ ماریا جو سی۔ اللہ دا بہت شکر آ، کوئی وڈے نقصان توں بچ گئے آں اسیں۔ اللہ تعالیٰ دا بہت کرم آ ساڈے تے۔ باقی بھلا ہووے ہمسایاں دا، محلے داراں دا، جنہاں نے فوری آ کے یعنی کہ چھڈایا وا، لڑائی ختم کرائی ہے۔ ہاں جی، جیویں رولا پیا نا، اوسے ٹائم باہروں آ گئے نا۔ ایہناں نے پلان، جیویں بندہ پلان نہیں کر کے آندا، یعنی کہ جا کے حملہ کر دینا، اوہ سسرال والے سارے وغیرہ سب اکٹھے ہو کے آئے آ۔ پہلے تلخ کلامی ہوئی اے، اوہدے بعد ڈنڈے پھڑ لئے اوہناں نے، شروع ہو گئے، ہاں بئی ہن دس۔ اسیں وجہ کی اے؟ اسیں کسے نوں کچھ کہندے آں؟ کسے نوں کچھ وی نہیں۔ میں سو کہیا، میں کہیا بئی کی ہویا کی اے؟ کہندے تسیں ایہہ چینل بنایا جی، تسیں تے پورے ہر بندہ تہانوں دیکھ رہیا وا، ایہہ بھلا کی کم شروع کیتا، ساڈے وچ تے ایہہ چیز نہیں ہیگی وی۔ جیکر ایہناں وچ نہیں اے، فیر ٹھیک اے، سانوں سپورٹ کرن، جیویں ساڈے حالات اے، ساڈے کول آن، ساڈے نال دکھ سکھ دی کرن، ٹھیک اے میرا بھائی، تینوں کوئی چیز دی ضرورت نہیں اے، اسیں تیرے بھرا۔ بس اوہناں دی سوچ الگ اے نا۔ اودھروں اپنا ٹینشن، سامان ریڑھا لے کے آئے نیں، سامان چکن نیں آ، چھوڑ کے اجے آئے نیں۔ تے اوہ آندیاں نوں آئے بیٹھے، پریشان ہو گئے سی بئی ایہہ کی بنیا، ایہہ کدھر آ گئے، کیونکہ کدی آئے ای نہیں اے کافی عرصے ساڈے وی، اوہناں دا آن جان نہیں سی اے، سلام دا وی نہیں سی اے ساڈی۔ تقریباً کوئی 2-3 سال ہو چاہو کہ سر چ نہ وج جاوے، ایویں تاں کیتا تے اوہ سدھی آ گئی۔ باقی میڈیسن دا ایکسرے وغیرہ اوتھے ای رہ گیا وا۔ تے نشتر گئے سی، نشتروں فیر آ گئے واپس۔ اوہ کہہ رہے سی، اسیں ایہدے اتے نا پلستر کر دینے آں، ٹھیک اے، داخلہ ہو جائے گا تیرا۔ میں کہیا نہیں بھائی، میں ماڑا بندہ، غریب گھر آ، میں اینا خرچہ برداشت نہیں کر سکدا، لہٰذا اسیں اوتھوں نکل آئے آں فارم پر کر کے، خانہ پوری کر کے۔ محلے چ اس طرح پرانے وقتاں چ سیانے لوک ہوندے سی، ہڈی جوڑ وغیرہ، اوہدے کول چلا گیا۔ اوہنے فیر اپنی مالش مولش کر کے کھچا تانی کیتی اے، کہندا جی ہن ہڈی چڑھ گئی اے۔ پہلے تے اوہنے ایکسرے کرایا وا، ایکسرے کروا کے لیا کے دکھایا، اوہنے ٹٹی اے جی، اوس حساب نال اوہنے مالش کیتی، اوہنوں کھچ کے پھٹے شٹے رکھ کے پٹی کرتی اے۔ کہہ رہیا بئی دو چار پٹیاں کرا، لیکن ہو جائے گی آہستہ آہستہ، ہڈی دا مسئلہ۔ بھین بھائی دعا کرے، کم کرن والا چلو ماڑا چنگا تے کردا ای سی، دیہاڑی لا کے۔ اللہ دا شکر سی، تھوڑا بہت جو وی لیائی دا سیگا، اپنا سوہنا گزارا ہو رہیا سی۔ صحیح اے نا؟ اسیں کسے نوں کی کہیا، سانوں لکھاں روپے دیو، اسیں کسے کول نہیں منگدے۔ صحیح اے نا؟ سانوں ایہہ کہ دو ٹائم دی روٹی مل جائے، شکر اے مالک دا، سوہنا گزارا ہو رہیا۔ بس اللہ تعالیٰ اگے ایہو دعا، اللہ تعالیٰ کول منگدے آں، اللہ تعالیٰ نے دینا وا، اوہدے دتیاں ای پوری پیندی اے۔ تے بھین بھائی بس تسیں دعا کرو جلدی جلدی صحیح ہو جان، فیر اپنا اللہ خیر کرے کم کرن اوویں جیویں پہلے کردے سی۔ لیکن تھوڑا بہت ٹائم تے لگے گا، ہو جائے گا صحیح، کوئی گل نہیں، پریشانی آئی اے، بنی اے، نصیب چ لکھی سی، ہو جائے گی، ایہہ وی چلے جائے گی پریشانی، وقت آندے جاندے نیں چنگے ماڑے۔ ہاں جی۔ باقی وقتی طور پریشانی تے ہے۔ ہن ایہہ نہیں پتا اج صحیح ہوندی، کل ہوندی اے، مہینے نوں ہوندی، دو نوں ہوندی، لیکن ہے وی ہڈی دا مسئلہ تے سوج وغیرہ ودھدی جا رہی، جو اوہدی پٹی کرائی اے۔ تے جیہڑی آہ قمیض پھاڑنی پے گئی نا، اوہ فیر پٹی کرا کے تے بازو تھلے نہیں سی ہوندا، اوہ کہندا بئی ایہہ اتار دے قمیض، فیر اوہ اتار نہیں سکدے، سردی دا موسم۔ پیڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، میں کہیا پیڑے کر لواں، گیس آ گیا اے۔ آٹا میں گن لیا سی، میں کہیا ہن میں بنا لواں روٹی۔ بچے وی کہہ رہے مما بھکھ لگی، میں کہیا بس آ ہنے بن جانے، کیونکہ گیس وی صحیح اے۔ روٹی۔ ہاں جی، چلو ہن بنا لواں، ٹائم ہو گیا دوپہر دا۔ بسم اللہ۔ ایہہ سالن، بسم اللہ۔ ایہہ ہے جی کڑھی دا سالن۔ ایتھے وی نا بازار نال ہی اے گھر دے نا، گلی مڑو تے نال ہی بازار اے۔ کوئی وی چیز لینی اے تے بندہ آسانی نال لے سکدا اے۔ روٹی ماشاءاللہ ہو گئی ساڈی تیار۔ اے پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے ہمارے ساتھ آ کے دوپہر کا کھانا کھائے۔ تو جی میں بنا رہی ہاں چائے، چائے بنا کے فیر اوہناں دی میڈیسن لین وی جانا وا، اوہناں لکھ کے دتیاں ہوئیاں باہر دیاں، تے اوہ وی لینیاں وا۔ تے میں کہیا ٹھہر کے ذرا لین جانی آں میں، لیا کے دینی آں۔ تے اوہناں نے کہیا بئی تسی دودھ نوں پتی لا کے دینی اے، چائے نہیں دینی، لیکن اینی گنجائش نہیں ہے۔ چلو میں کہیا چائے نہ تے اجے میں اوہناں نوں دواں نا۔ باقی منیب نے نا کپڑے چینج کر لئے نیں، جرسی وی پا، سردی اے۔ نہیں، کیوں نہیں؟ ایہہ کپڑے دھون والے میں اک سائیڈ تے کردی آں، ہن کل نوں دھوواں گے۔ ایہہ دھپ ہے وا، بندہ سکون نال دھپے کھڑا ہو سکدا اے، ہے نا؟ صحیح اے نا؟ ساڈا باہر دا دروازہ، ایہہ کی اے چھوٹا جیہا صحن، ایدھر اوہناں دی بیٹھک اے تے اک ایہہ ایہناں دا مکان وی کرائے تے چڑھیا، نیچے بیٹھے ہوئے نیں۔ ایہہ سیڑھیاں، ایہہ چبارا لیا سی، ایہہ سیڑھیاں اپر جا رہیاں نیں۔ سیڑھیاں والا کم ذرا اوکھا ہی اے، لیکن ایہہ ہن چڑھنا تے ہے نا۔ ایہہ آ گیا جی ساڈا گھر، سیڑھیاں چڑھ کے۔ ایدھر بیٹھی جی اقرا، نا کپڑے کر لئے چینج۔ دھپے بیٹھ جاؤ نا، دھپ ہیگی اے۔ ایہہ آ گئے جی منیب صاحب وی۔ کر لئے کپڑے چینج؟ چلو جی، ٹھیک ہو گیا۔ تے ایہہ کپڑے دھون والے کر تے جی سائیڈ تے، میں کہیا ہن دھوواں گے کل۔ ایہہ جی برانڈا، کیونکہ سردی آندی سی، ہوا بہت آندی سی، ایہہ جالی جیہی پئی ہوئی سی، ایہہ پھڑ کے نا فیر ایدھر لا تی میں۔ تے ایہہ جی میں بھین بھائی نوں دکھایا کہ برانڈا، تے ایہہ ہو گیا جی کمرہ۔ جی منیب، کدھر جا رہے ہو؟ کھیلنے۔ اور اقرا کہاں سے آئی ہے؟ دکان سے؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے۔ سیڑھیاں چڑھ کے مزہ آندا؟ صحیح ہے۔ تھک گئی لگدا اقرا نا؟ ہاں جی۔ چلو کوئی نہیں۔ ڈرمی رکھ تی ہے جی اسی ایتھے کہ لائٹ ہووے بند، فیر ایہہ کہ پانی بھریا ہووے تے پریشانی نہیں ہوندی۔ اس مکان چ رکھی ہوئی سی تے ایتھے اسی پانی بھر لیا، کیونکہ لائٹ جاندی ہے سارا سارا دن تے آندی کوئی نہیں۔ ہن میں جا رہی ہاں جلیبیاں لین۔ ندیم ذرا ستے نیں، میں کہیا ستے رہن۔ نال میڈیسن لکھ کے دتی سی، کچھ اوہ لے کے آواں۔ تے ٹھیک ہے ندیم، چلیے؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے، ہن جاندے آں۔ تو جی اسی آ گئے ہن جلیبیاں لے کے۔ ایہہ ندیم دی میڈیسن لکھ کے دتی سی جیہڑی اوہناں دی، اوہ لیا کے دتی، لے کے آئی آں۔ نال میں جلیبیاں لے کے، میں کہیا بچیاں نوں ونڈدے آں۔ ایہہ جی میڈیسن، درد دے کیپسول تے گولیاں وغیرہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھلے جا کے ونڈدے آں، کیونکہ چھت وا، چبارا وا تے سیڑھیاں چ فیر بچے ایویں کیویں آن گے چیز لین، صحیح نہیں؟ ہاں جی۔ تھلے دروازے کھڑے تے نا، اوتھے ونڈ لینے آں۔ جی آئیں پیارے بہن بھائی، آ جائیں اور جلیبیاں کھاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ ونڈن ڈئی سی، اوہ نال والی باجی آئی، اوہ چاول لے کے آ گئی۔ ہمسائے نا نال والے۔ چلو ہن میں کہیا چاول کھانے آں فیر۔ پریشانی تے بن گئی اے، اللہ تعالیٰ دور کرن والا اے تے اللہ تعالیٰ دور کر دے گا۔ جیہڑی اوہناں دے نصیباں چ سٹ ہے سی، اوہ لگنی سی اوہناں نوں کسے طریقے، اوہ لگ گئی اے۔ تے بھین بھراواں دی دعاواں نال اللہ خیر کرے، ہو جان گے ٹھیک۔ تے بس کی کیتا جاوے۔ کی بنائیے شام نوں اقرا؟ آلو والے چاول۔ چاول تیرے پاپا نے تے دینے نہیں چاول۔ چلو اوہناں نوں چاہ تے ڈبل روٹی دے داں گے۔ 2 دن ہو گئے اس گل نوں، اسی ویڈیو وچ ندیم نہیں آ رہیا، کہندا میں نہیں بنانی ویڈیو۔ میرا وی نہیں سی دل کرن ڈیا، کیونکہ پریشانی اینی وڈی بن گئی۔ تے کہندا پیا ایویں اگلے کہنا پتہ نہیں ایہہ جھوٹ اے، میں نہیں بنانی۔ حقیقت اے تے بیان کرنی اے، ایہدے وچ لکن والی کیہڑی گل اے؟ جیہڑا گل ہے وا اپنے سامنے کراں گے۔ کہ 2 دن ہو گئے، درد تے بہت ہوندی بازو دے وچ وی، کمر چ وی کہہ رہے، بلڈ وی سب تیز ہویا اوہناں دا۔ تے میں کہیا ہولی ہولی ہن آرام آئے گا، ہن یکدم تے نہیں آنا، کیونکہ جیہڑی یکدم پریشانی پے گئی اے۔ آہستہ آہستہ ہو جان گے صحیح، اللہ خیر کرے۔ بھین بھائی، اسیں کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔